جیڑا بندہ 4 کم کرتا ہے اللہ کریم انہوں جنت دے اندر داخل کرن گے، اور 4 کم عورتاں واسطے دسیا کہ وہ کرن تے اونا واسطے جنت دے 8 دروازے کھلن گے، اور جہے دروازے کھانی چاہے وہ بھی داخل ہو جائے۔ پہلی حدیث اس نے راوی عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ نے آندے نے میں محبوب نبی کول بیٹھا سا تے آقا علیہ السلام نے ارشاد فرمایا مدینے دی گل ہے تے مسجد نبوی دی گل ہے۔ آقا نے فرمایا کہ افشوا السلام، کثرت دے نال السلام علیکم آکھیا کرو، وَاتِمُوا الطَّعَامَ، ایک دوجے نو کھانا کھلایا کرو، واصلوا الارحام، رشتہ داریاں نو جوڑیا کرو توڑیا نہ کرو، وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جدو جگ سو جائے اپنے رب دا دروازہ کھٹکھٹایا کرو۔ جویں بابا فرید رحمہ اللہ علیہ بڑی پیاری گل کیتی، آدھے جاگ فریدا جاگ ہے تیری ڈاڈے نال پریت، لوگ تے آرام دی نیندر سو گئے نہیں تو اٹھ کے چل مسیت، جا کوک فریدا کوک ہے راکھا جوے جوار، جد تک ٹانڈا پکدا نہیں تو کردا رہ پکار، رب نو بلادا رہ، رب دے اگے آرزیاں رکھدا رہ۔ اور دوسری حدیث، اور اس حدیث دے آخری لفظ تدخلون الجنت بسلام، کہ جیڑا یہ 4 کم کرتا ہے آقا نے فرمایا وہ بندہ جنت دے اندر سلامتی دے نال داخل ہو جائے گا۔ سبحان اللہ۔ ایتھے تے گھر دے بوہے اگے کسے دن عورت آہ دے وے خاوند گھر جائے بسم اللہ میرا سر دا تاج آیا تے اے پھولے نہیں سوادا، اور وہ پھر اگر کوئی شیخ انہوں خوش آمدید کہن واسطے کوئی چند پھول سٹ دیتے جان تے وہ بھی خوش ہوندا ہے۔ اور اے جڑا جنتی نواب ہے رب دی رحمت دے فرشتے اینو مبارک بادہ پیش کر رہے ہون گے کہ تیرے واسطے رب نے جنت تیار کر چھڈی ہے، رب دی جنت دا مہمان بن جا۔ اللہ اکبر۔ اور دوسری حدیث آقا نے فرمایا کہ ایما امرا صلت خمسہا اطاعت بالہا حافظت فرجہا دخلت من ای ابواب الجنت شاعت، آقا علیہ السلام نے فرمایا جیڑی عورت 5 نمازاں پڑھ دی ہے، 5 نمازاں مہینے دے روزے رکھ دی ہے، اپنے آپ دی حفاظت کر دی ہے، اپنے خاوند دی فرما برداری کر دی ہے، تے محبوب نبی نے فرمایا جنت دے 8 دروازے اودے واسطے کھل جان گے، جیڑے مرضی دروازے تھانی وہ جنت دی وارث بن جائے۔ اس واسطے یہ جنت دے ذرائع جنت حاصل کرن دے ذریعے اللہ مینوں تے تانوں توفیق عطا فرمائے کہ اسی عمل کریے اور جنت دے وارث بنیے۔ اللہ مینوں تے تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم انا نسألک الہدی والتقی والعفاف والغنی۔ یا رحمان الدنیا والآخرۃ وفنا مسلم وعلیکم الصالحین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وذریتہ اجمعین برحمتک۔